جی ناظرین، تہاڈی خدمت مڑ حاضر ہاں۔ تہاڈا اپنا میزبان جناب ملک حنیف بالا صاحب، WH production Faisal آباد توں۔ اج میرے نال اک ہور مہمان امرائے توں تشریف لے آئے نیں، جناب نزاکت علی ہارون صاحب دے شاگرد نیں، صابر حسین صابری صاحب۔ آؤ اج اوہناں کولوں دوہڑے سننے آں۔ بسم اللہ جی، صابر بھائی۔ السلام علیکم جی، میں جناب محمد حنیف بالا صاحب دا شکر گزار ہاں، اوہناں سانوں اک موقع دتا ایتھے WH پروڈکشن وچ۔ جناب عالی، میں ایہناں دا بڑا شکر گزار ہاں تے میں آغاز کرینا اپنے اک دوہڑے توں جی۔ اپنیاں کیتیاں چائی ودا ہاں۔ واہ، واہ۔ میں اپنیاں کیتیاں چائی ودا ہاں، بیلی ٹھیک ہن بالکل سارے۔ واہ۔ میں اپنیاں کیتیاں چائی ودا ہاں، بیلی ٹھیک ہن بالکل سارے۔ انجے ضد چ آن کے گھت بیٹھا میں ریت دے محل چبارے۔ واہ واہ۔ تے مینوں زور وڈیپ دے باہن نہیں دتا، مینوں زور وڈیپ دے باہن نہیں دتا، در اصل کسے ہک تھارے۔ میں جو جان کے ٹھڈیاں ددھاں نوں ہن صابری پھوک پئے مارے۔ واہ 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 واہ۔ لگیاں دی لج نوں جے پالن دا شوق ای، لگیاں دی لج نوں جے پالن دا شوق ای، محبتاں چ تنگیاں جے جالن دا شوق ای، صابر توں جھکھڑاں دے سانگے نوں چھڈ دے، وفاواں دے ڈیوے جے بالن دا شوق۔ واہ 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 واہ۔ اسے جرم توں ظلم ستم ودا کردا۔ کیہڑے توں؟ اسے جرم توں ظلم ستم ودا کردا ہے صابر مظلوم دا چنی۔ کیہڑا جرم ہے؟ مینوں سارا ملک اڑیندا وتیا، میں ہک نہ ملک دی منی۔ واہ واہ۔ تے رش راہنا اکھیں چ ہنجواں۔ واہ واہ واہ۔ رش راہنا اکھیں چ ہنجواں دا، جیویں بالا پیر نی چنی۔ واہ۔ کن آپے ہی دکھنے ہر ویلے، میں جو پتل نوں گھتیا ہے کنی۔ واہ۔ کن آپے ہی دکھنے ہر ویلے۔ بھائی واہ۔ میں جو پتل نوں گھتیا ہے کنی۔ واہ۔ بھئی اکھیں نال سجن دیاں اکھیاں دی ملاقات جدن دی ہوئی اے۔ اکھیں نال سجن دیاں اکھیاں دی ملاقات جدن دی ہوئی اے۔ اگ پئے ہن بوٹے سدھراں دے، برسات جدن دی ہوئی اے۔ واہ، واہ، واہ۔ تے اوہندی طرفوں یار محبتاں دی، اوہندی طرفوں یار محبتاں دی شروعات جدن دی ہوئی اے، ودھ گئی اے زندگی صابری دی، گل بات جدن دی۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ واہ، شاباش، شاباش۔ دلا ٹھڈیوں تینوں سمجھایا نا، دلا ٹھڈیوں تینوں سمجھایا نا، لدھا سنگت دا بے اعتبار ای۔ واہ۔ سونہہ رب دی بھار جدائیاں دا، تیری جرات توں کافی بھار ای۔ واہ، واہ۔ تے ضداں نہ کر، ضداں نہ کر کملیا من میری، پانی ہجر دے کھوہ دا کھارا ای۔ منہ صابری عشق دے قطعاً نہ پاؤ جے اپنا آپ پیارا ای۔ واہ، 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 واہ۔ دکھ توں انسان دے سکھ نالوں، دکھ توں انسان دے سکھ نالوں ہن لگدے پیارے دل نوں۔ تیرے حکم ناجائز وی سونہہ رب دی، منظور ہن سارے دل نوں۔ واہ، واہ۔ تے اللہ جاندا ہے چنگے بہوں لگدن۔ اللہ جاندا ہے چنگے بہوں لگدن تیرے تلخ بلارے دل نوں۔ ودا صابری صابری کردا اے، ہویا کی اے کھارے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بھئی میتھوں گلاں کر کر کے بے درد دیاں، لائی دل نوں ہجر دا زنگ وطنا۔ واہ۔ گلاں من من کے بے درد دیاں، لائی دل نوں ہجر دا زنگ وطنا۔ ہاں۔ سکھاں نوں صابری کنڈ کر کے، دکھاں دے رلیا سنگ وطنا۔ بلے۔ تے آپوں ڈاڈھیاں نال محبتاں دی، آپوں ڈاڈھیاں نال محبتاں دی ہاں کملا لڑدا جنگ وطنا۔ ودا سد کے موت نوں دعوت دینا، ہویا انج زندگی توں تنگ۔ واہ، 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 واہ جی واہ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ صابر حسین صابری صاحب بہت اچھا پڑھدے پئے ہن۔ ناظرین، ساڈا مہمان کیسا لگا؟ انشاءاللہ ایہدے نال وی چنگے چنگے، اچھیاں سوچاں، اچھے پروگرام تہاڈے واسطے پیش کرساں۔ اک نعرہ جاندے جاندے، پاکستان زندہ